یہ کیا بنایا ہے؟ واہ، نوری تو صبح صبح، ہاں۔ اب نوری بناؤ نا، ایک منٹ دکھاؤ کیسے بناتی ہو۔ نوری بنائے گی، اب دیکھتے ہیں کیسے بناتی ہے۔ واہ، نوری نے تو ہارٹ بنا دیا۔ ویری نائس جی، ویری نائس، ماشاءاللہ۔ نوری میری بہت تیز ہو گئی ہے۔ تے جیہڑا جے ریحان دے کم چیک کرو تسی۔ سویرے سویرے ایہہ پائی ہونی ہے کرسی رکھ کے نا، ایہہ کوئی نہ کوئی شے سویرے سویرے چکنے دی کردے ہوندے نیں۔ تے ناشتہ دوستو ساڈا تیار ہے، VIP تہانوں دسنے آں۔ تے پہلاں کر لینے آں اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ کیا؟ اوپر چڑھو، پھر میں اٹھاؤں، اوپر چڑھو۔ تے بہت تنگ کردی ہے نوری، تہانوں پتہ۔ تے ہن ناشتہ اسی کرن لگے آں VIP۔ تے ایہہ تکو نا تسی ایہدے کم تکو۔ اوئے، یہ نورا آ گیا جی، یہ نورا آ گیا، ہارٹ والا نورا آ گیا میرا۔ کیوں ہو گیا؟ کیوں ہو گیا؟ ناشتہ رکھو جی۔ تے ہن اسی کرنے آں جی ناشتہ، VIP جیہا ناشتہ اسی کرنے آں الحمدللہ۔ تے اس توں بعد فیر اسی اپنے پریمیاں نوں جیہڑا کوئی دانا پانی دینا دے کے فیر تیار ہو کے ریڈی ہونے آں تے فیر چلنے آں دکان تے انشاءاللہ تعالیٰ۔ تے باقی تسی ویڈیو دے نال رہنا، بڑی مزے دی والا جی انٹرسٹنگ ویڈیو ہوئے گی۔ ایہہ ڈیلی ولاگ جیہڑے تہانوں ساڈے ماموں پاکستانی چینل تے ملن گے۔ ریئل لائف فیملی روٹین دے مطابق جیہڑے اسی ولاگ بنانے آں، انشاءاللہ تعالیٰ امید کرنا کہ تہانوں پسند آون گے، اللہ خیر کیتی۔ تے ادھر کھڑی ہو جاؤ جی بیٹا۔ یہ دیکھو جی، ایہہ دیکھو جی، اج بابا جی VIP ناشتے۔ تے لو جی سرکار، کہ بھئی جیہڑا جے نا اج تکو، اج بابا جی دہی، بڑی مدت بعد اساں دہی نوں وچ ایڈ کیتا ناشتے، دہی نال سالن، نال پراٹھا تے نال دو قسم دے بسکٹ۔ ایہہ ساڈے واسطے نہیں ہے، ایہہ بچیاں واسطے۔ ایہہ بچے کھان پین گے، نال انجوائمنٹ کرن گے۔ تے کہندے دیسی ناشتے دا کیا مزہ۔ اس دہی نوں انج پھینٹیا جائے نا، اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے۔ یہ کیا ہے نوری؟ اسے کہتے ہیں دہی۔ روحان گرن لگا سی تھلے، تے روحان صاحب تھلے چلے سن جے، پر سائیڈ تے ٹر گئے۔ دیکھنے آں روحان صاحب کھاندے یا نہیں کھاندے۔ بسم اللہ، بسم اللہ۔ روحان، نہیں جی، آہدا نہیں، دہی نہیں کھانا۔ اسی تہانوں کھا کے دس رہے ہیں جی، ماشاءاللہ دہی کیسا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے، پہلی چمچ ہی دہی اندر گئی ہے نا، پتہ لگدا اندر ناڑاں کھلدیاں گئیاں۔ نوری، بڑا نائس ہے۔ بچے ساڈے نہیں دہی کھاندے تے اسی دہی کھاں گے، نال اسی پراٹھا کھاں گے۔ کھا لو، تم کھا لو۔ نہیں، کھا لو نا۔ تے بڑا VIP ماحول ہے جناب عالی۔ تے تہانوں اسی ایہہ تکنے آں دیسی ماحول، ایہنوں کہندے نیں دیسی ماحول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مزہ آ گیا قسمے۔ ایہہ آہدا چاہ پا کے دیو، بڑا فنکار ہے۔ اچھا۔ ایہنوں چاہ بڑی پسند آ، آہدا چاہ پا کے دیو، جنی مرضی دئی جاؤ۔ ہاں؟ کیا ہوا؟ اچھا نا، اچھا نا۔ تے الحمدللہ فیضان صاحب نوں چھوڑ آئے سکولے۔ تے باقی اسی آ گئے، ہن ناشتہ کراں گے۔ تے باقی انشاءاللہ نال نال تہانوں ساری روٹین دیندے رہاں گے۔ تسی ویڈیو دے نال رہو، انشاءاللہ مزہ آئے گا۔ لو you ہو گیا۔ کیا لینا؟ 2 hours later. بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ کیا خوشبوواں آ رہیاں نیں ہانڈی وچوں۔ پتہ لگدا ہے کہ بھئی جیہڑا نا سارا مسالہ ہی کھا جاواں خالی۔ تے لو سنگیو، ماشاءاللہ جیہڑا جے نا اج ماموں پاکستانی بنا رہیا۔ میں کہیا بڑے دن ہو گئے نیں کوئی کچن دے وچ نا کوئی ماحول نہیں پایا۔ تے میں کہیا کیوں نہ اج بنا رہے آں اسی، تک لو، انڈے گنڈے۔ کے بنا رہے آں؟ انڈے اور گنڈے بنا رہے آں، ودھیا جی VIP تے لگژری قسم دے۔ تے جناب خوشبوواں اتنیاں کہ بھئی تسی آکھدے ہو کہ کیا بات ہے۔ ایہہ مسالہ ماموں پاکستانی نوں بھن رہیا صحیح طرح کر کے، کیونکہ جتنا اچھا مسالہ بنیا ہوئے گا نا، ہانڈی دی لذت اتنی بہترین اور منفرد ہوئے گی۔ لگژری جس نوں کہیا جاندا نا، ماشاءاللہ ہوئے گی انشاءاللہ۔ تے ایہہ تک لو، انڈے تیار کر کے رکھے نیں۔ ایہہ زیادہ انڈے نہیں ہے، پنج انڈے نیں صرف جھگے وچوں۔ تے ایہہ نال ہریاں مرچاں تے ٹماٹر تے ہریاں مرچاں تے دھنیا ہن اسی وچ ایڈ کرن لگے آں۔ تے سرکار جیہڑا جے نا، میں تھوڑا جیہا بھن لواں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے لو سنگیو بیلیو، ہریاں مرچاں چلیاں جے وچ۔ بسم اللہ۔ ایہہ گئیاں جے ہریاں مرچاں وچ۔ آئے ہائے ہائے۔ ہریاں مرچاں نال رنگت تے خوشبو جیہڑی آندی اے نا ہانڈی دی، اوہدا تہانوں پتہ ای ہونا، جیہڑا بندہ کوکنگ کردا اے نا، جیہڑا فوڈ لور اے، اوہنوں سمجھ ہونی اے کہ ماموں پاکستانی کہہ کے رہیا وے۔ اتھینٹک گلاں کردا اے کہ بھئی جے نا تسی بابا جی جدوں میرے ہتھ اک وار کھانا کھا لینا تساں نے، انگلاں نوں چک مار جانے نے تساں نے، تساں آکھنا واہ، ایہہ اینا ذائقہ ایہدے ہتھ وچ کتھوں آیا اے؟ اللہ نے لذت کس طرح انہاں ہتھاں دے وچ رکھ دتی اے؟ بس اللہ دے کرم، میرا کوئی کمال نہیں ایہدے وچ، ایہہ سب مولا دے کرم نیں۔ ایہہ تک دکان تے جانے توں پہلاں بیگم آہدی اے بھئی انڈے کنڈے بنا کے جاؤ، کیونکہ بھئی جے نا تہاڈے ہتھ چ جیہڑا ذائقہ نا، اوہ کسے دے ہتھ وچ نہیں اے۔ میں کہیا، ایہہ کیہڑی گل اے، اسی کر جانے آں، نوکر کی تے نخرہ کی۔ کیوں جی؟ فیر کے کریے، راتی گھر وی تے آنا نے، دروازہ نہیں کھل گیا اے کہ باہر نکلو۔ تے اس واسطے جیہڑا جے نا، ایہہ فیر کم کرنے پیندے نے بابا جی نال نال۔ تے زنانیاں جیہڑا نا راضی رکھنا پیندا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو ہاں مترو سنگیو، تقریباً جیہڑا نا مسالہ ساڈا بہترین قسم دا فرائی ہو چکا اے۔ تے ہن ماموں پاکستانی دے وچ پنج انڈے جیہڑے نا، ایہہ تکو۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ انڈے سرکار ایہدے وچ پے گئے نے۔ ہائے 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 ہائے، تسی چیک کرو انڈے، کیا بات اے، کیا بات اے جناب۔ ایہہ ماموں پاکستانی نے جیہڑا نا، اوئے ہوئے ہوئے ہوئے، ایہہ جے انڈے گنڈے۔ زنانیاں نوں اج کل دیاں کڑیاں ممی ڈیڈی نے، پاپا دیاں پریاں نے، انہاں نوں یاد ای کوئی نہیں آندے، بنانا ای نہیں آندا انہاں نوں بابا جی کجھ۔ وچاریاں سکھ کے نہیں آندیاں گھر، بس خالی ایہی کردیاں رہندیاں جیہڑیاں میں تہانوں دسنا، آئی امی میرے پاؤں میں درد ہو گیا، امی میرے سر میں درد ہے۔ ماں کہندیاں نے، پتر جا اک کپ چاہ میرے واسطے بنا لیا۔ امی میرے پاؤں میں درد ہو گیا، میرے سر میں درد ہو گیا، میں کیا کروں اب، بتاؤ نا۔ او اللہ دیو بندیو، اس لے آئی اوئی نہ کیتی ہوندی تے اج فیر سوہریاں دے گھر جا کے مار نہیں سی کھانی، جنے کول بے عزت نہیں سی ہونا۔ سمجھ لگی اے؟ فیر جنے نے جو کہنا سی، سس نے جو کہنا سی، تساں آکھنا، اچھا امی میں ابھی بنا کے لے کے آتی ہوں۔ ہن کھانے دی واری آندی اے نا، سوہریاں دے گھر وچ جنا آہدا اے، اج اک فلانی ڈش تے بنا ہاں۔ فیر اگوں کہوے گی، ہائے تہانوں نہیں پتہ میریاں لتاں چ اج بڑا ای درد جے، میں تہانوں دسیا نہیں، ہن تہانوں ہر گل دساں تے تاں پتہ لگسی۔ تے اوہ فیر چل میں امی نوں کہنا توں ریسٹ کر لے۔ ایہہ تے حساب کہانیاں جے، پر جیہڑا نا ایہہ میں بس چھوڑو پراں انہاں نوں۔ تے ہن جیہڑیاں بقایا پریاں ہن نا، انہاں نوں کہنا کہ بھئی سکھ لو، سکھ لو کجھ جیہڑا نا سبب لے لو۔ خالی سارا ٹائم جیہڑا جے موبائلاں اپر تے لیز پاپڑ تے بوتلاں کھا کے نہ گزارو، کجھ کوکنگ شوکنگ وی سکھ لو کہ بھئی اگے جا کے جیہڑا جے نا ناں روشن ہوسی جے، ماں پیو دا وی تے اپنا وی۔ ایہہ تک لو کیہڑی ایسی سائنس سی، انہاں نوں کہہ دیو نا انڈے گنڈے بناؤ تے انہاں نوں رپھڑ پے جاندا بھئی اسی کے بنائیے۔ ایہہ تک لو کیہڑی سائنس اے جیہڑی ماموں پاکستانی نے کیتی اے۔ کوئی مشکل کم نہیں اے، کوئی ایسی ویسی گیم نہیں اے، اتھینٹک کم اے۔ تے جیہڑا ایہہ ہر بندہ نہیں سمجھ سکدا، اس طرح ماموں پاکستانی سمجھ سکدا اے۔ ماشاءاللہ۔ تک لو کس طرح رنگت پئی نکلدی اے انڈے گنڈیاں دی جناب۔ تہانوں شروع توں لے کے مسالہ بھنیا تے وچ انڈے پا دتے۔ ماشاءاللہ، تسی ایہہ چیک کرو، رنگتاں چیک کرو، رنگتاں چیک کرو تسی سرکار انڈے گنڈیاں دیاں۔ تے خوشبوواں اتنیاں نا، اوئے ہوئے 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 ہوئے، کہ میں آکھنا نشہ آ گیا ماموں پاکستانی۔ دل کردا مساں ناشتہ کیتا اے تے ہن جیہڑا نا فیر کھا لواں، ایسی خوشبو پئی آندی اے۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے بابا جی، کیا بات ہے۔ A few moments later. لو ہاں سنگیو، انڈے گنڈے ہو گئے تیار۔ آخری آئٹم جیہڑی آ گئی اے دھنیا۔ دھنیا ماموں پاکستانی نے وچ نچھاور کر چھوڑیا جے۔ دھنیا توں بغیر تہانوں پتہ اے ہانڈی دی رونق اور خوشبو جیہڑی اے نا، اوہ بیکار اے۔ ہانڈی وچ جے تسی خوشبو اور ذرا ماحول دیکھنا چاہندے ہو نا لگژری، تے فیر دھنیا ضروری اے بابا جی، دھنیا ضروری اے اس کم دے وچ آ کے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں تہانوں ماحول دکھانا ذرا VIP authentic جیہا۔ روحان نہیں کرو۔ تے ایہہ سرکار، ایہہ دھنیا پے گیا، جے فریز ہویا ہوندا نا، تاں اوہ ذرا انج اے۔ ویسے ایسی کوئی گل نہیں اے، فریش ہووے تاں اوہ نکھریا نکھریا ہوندا اے۔ تے ایہہ ماشاءاللہ تک لیا جے دھنیے نال رنگت کیسی ہو گئی انڈے گنڈیاں دے وچ نا، رونق آ گئی اے، رونق، دل فریب رونق آ گئی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ لو جی ساڈی ہانڈی ریسپی تیار ہو گئی جے۔ VIP قسم دے انڈے گنڈے جناب تیار ہو گئے۔ تے امید کرنا کہ تہانوں میری اج دی ایہہ ریسپی اور ولاگ اچھا لگیا ہوئے گا۔ اچھا لگے، لائک کرو، شیئر کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا، دعاواں یاد رکھو۔